سردار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب گھر ابو طالب دے توحید دا جلسہ ہے ایک دن نہیں 3 دن ہویا اللہ دا چرچائے پھر کہنا چاہیے ادھن بھی حق دا سی حبدار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب تانوں پتہ ہے معراج دی رات آقا دی تلیاں نو جبریل نے بوسا دیتا اچھی سبحان اللہ کہو کہتے گل یعنی نبی پاک دے قدمین تے جبریل نے ہونٹ رکھے جدو بوسا دیتا ہے تے جبریل دی معراج ہوگی آقا دی اجی ہونی تے اوتھے گئے تے عرش نے نالین نو چومیا ایتھے جبریل نے چومیا پر میں ابو طالب پڑھدا پیا جس دی تلی چمدا جبریل بھی جھک کے جس دی جدی نالین چمے خود عرش بھی روک کے او دے پیا چمدا رخسار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب حاکم سونے دا کدی کہنا موڑیا نہیں تنہا محمد نو کسے موڑ تے چھوڑیا نہیں کہنا پینا ساری نسل حق تو دیتی وار ابو طالب ذات محمد دا پہرےدار ابو طالب جس دی تلی چمدا جبریل بھی جھک کے جدی نالین چمے خود عرش بھی روک کے او دے پیا چمدا رخسار ابو طالب ذات محمد دا